اکھیاں نوں دلبر قسم خدا دی، تیرا نت دیدار پسند اے۔ کیا؟ میرے دل نوں قاسم دنیا تے ہک تیرا پیار پسند اے۔ واہ۔ اور تیرا بت نخریلا، مکھ شرمیلا، بنا ہار سنگھار پسند اے۔ کیا؟ آ تیری صورت تے اساں نہ مردے، تیری سادگی یار پسند اے۔ کیا؟ اور دل صاحب، ہک راٹھ مزاج تے شکل دا شاہ، گل پاٹے ہوئے کپڑے پا کے۔ کیا؟ ہک راٹھ مزاج تے شکل دا شاہ، گل پاٹے ہوئے کپڑے پا کے۔ ودا در در دستک دیندا پھردا، سر ادب دے نال جھکا کے۔ کیا؟ اور کسے وسدے وقت دا حاکم لگدا اے، میں ڈٹھا اے یار نے جھا کے۔ واہ۔ کوئی قاسم ناں دا آدمی اے، ودا پیندا اے کاسا چا کے۔ کیا؟ اور گئے ہاسے ڈھول دی نگری وچ اساں حال فقیر بنا کے۔ واہ۔ تے منگی ہاسے بھیک زیارت دی اللہ پاک دے واسطے پا کے۔ واہ۔ اور اس قاسم ساڈی خبر نہ لئی، جھٹ کان وی باہر آ کے۔ ساڈے خون آلودہ ہتھ ہو گئے، اوہدا در کھڑکا کھڑکا کے۔ کیا بات۔ اور دل صاحب، بن جوگی ونج کے سجناں دا، جاں ہولے ہولے در کھڑکایا۔ واہ جی واہ۔ ہک آئی اندروں آواز سریلی، ساڈے بوہے تے کون آیا؟ کیا؟ تے میں باہر کھلو کے نال ادب دے ناں قاسم قاسم چایا۔ واہ۔ جو انہاں آکھیا معاف کرو بابا، آٹا کوئی نہیں پیس کے آیا۔ کیا؟ اور گلاں نال میدان جتیندے نہیں، جنوں شک اے سامنے آ ویکھے۔ واہ۔ سارے پاتے پیچ دسی ویسن، سوئی بس ہک وار اڑا ویکھے۔ کیا؟ اور میں قاسم جعفری بزدل نہ، جیہدا دل اے ٹل ازما ویکھے۔ واہ۔ میں اکھیاں اس دیاں کڈھ لیساں، کوئی ڈھول دا وقتا چا ویکھے۔ کیا؟